ساڈا مدنی پیر لسانی مائی آمنہ دا دل جانی جیڑا انگل چو چشم چلا جاوے نال پتھرانو کلم پڑا جاوے سونے نال اشارے دے چن توڑ دکھایا مدتاں دیاں دشمنانو بائی بائی بنایا سونے نال اشارے دے چن توڑ دکھایا مدتاں دیاں دشمنانو بائی بائی بنایا ساڈا مدنی پیر لسانی مائی آمنہ دا دل جانی جیڑا انگل چو چشم چلا جاوے نال پتھرانو کلمہ پڑا جاوے سکھ مکہ مدینے دی میرے دل نو رہندی میری روح ہر ویلے مینوں اے ہوئی کہندی سکھ مکہ مدینے دی میرے دل نو رہندی میری روح ہر ویلے مینوں اے ہوئی کہندی مکے تے مدینے دا مکے تے مدینے دا بازار دکھا سانو خواب چ آقا دا دیدار کرا سانو ساڈا مدنی پیر لسانی مائی آمنہ دا دل جانی جیڑا پتھراں چوں جیڑا انگل چوں چشم چلا جاوے جیڑا پتھراں نو کلم پڑا جاوے اللہ اکبر اللہ اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم وما ارسلناک الا رحمت للعالمین ایک وکھرا احسان ہے رب تیرا اس دنیا دی تنظیم اتے سانو اپنا سونا حبیب دیتے قربان میں تیری تقسیم اتے تے قربان اے دنیا تے قربان اے دنیا ہو گئی اندے سونے خلق عظیم اتے ساری دنیا تے دیوانی اندے نام دی سونی میم اتے مختصر حمد و ثنا کے بعد درود و سلام امام المرسلین امام المجاہدین
سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے میرے محترم بھائیوں، بزرگوں، عزیز قابل قدر میرے نوجوان ساتھیوں، عظیم و شان سیرت امام المجاہدین کانفرنس اس کانفرنس دا مقصد نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ دی ذات، آپ دی بات، ان دا تذکرہ لوگاں تک پہنچان واسطے اور میرے پیغمبر دی بعثت دا مقصد تو لوگاں نو آگاہ کرن واسطے اس کانفرنس دا انعقاد کیتا گیا۔ اللہ پاک کو دعا ہے اللہ پاک اس کانفرنس نو کران والے، معاونین، تعاون کرن والے، اللہ پاک انہاں دی اے بزم سجانا، اے محفل کروانا، اے کانفرنس کروانا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، اور جتنے انہاں دے اس دنیا فانی تو چلے گئے نے اللہ پاک انہاں دی مغفرت فرما کے تے جنت دے اندر اعلیٰ مقام عطا فرمائے۔ اللہ پاک ساڈے ساریاں دیاں پریشانیاں، بیماریاں، مصیبتاں، غم، درد، تکلیفاں دور فرما کے بیماراں نوں شفاء کاملہ عطا فرمائے۔ میرے محترم بھائیوں، ربیع الاول دا مہینہ جاری اور ساری ہے۔ اس مہینے دے اندر ہر بندہ میرے پیغمبر دے آن دی خوشی مناندا ہے۔ خوشی منان دا طریقہ علیحدہ علیحدہ ہے۔ کوئی کانفرنس کروا کے میرے پیغمبر دی بعثت دا مقصد بیان کرواندا ہے، کوئی میرے پیغمبر دے کردار دیاں، آپ دے اخلاق دیاں باتاں کرواندا ہے، تے کوئی گھراں نوں سجاندا ہے، جھنڈیاں لگاندا ہے، میلاد کرواندا ہے، لائٹاں لگواندا ہے۔ ہر بندہ ہر طریقے دے نال میرے پیغمبر دے آن دی خوشی نوں مناندا ہے۔ میرے محترم بھائیوں، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت با سعادت منان دے اسی خلاف نہیں، اسی اس بات دے خلاف ہیں کہ صرف ایک دن میرے پیغمبر دی ولادت کیوں منائی جائے، بلکہ میرے پیغمبر دی ولادت ساری زندگی منائی جائے۔ ہر عمل دے اندر، ہر بات دے اندر، اپنے روزمرہ ہر امور دے اندر میرے پیغمبر دے طریقے کار نوں رکھیا جائے۔ ایک دن خوشی منا لینا، ان دے نال اسی پیغمبر دے نال محبت دا حق ادا نہیں کیتا۔ چند گزارشات میرے پیغمبر دی بعثت دے مقصد دے حوالے دے نال کر کے تے گل نوں ختم کرنا ہے۔ اللہ پاک کو دعا ہے اللہ پاک حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور میری سمیت سانو ساریاں نوں سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے پیغمبر دی بعثت دا مقصد کی ہے؟
ہر ایک چیز دا کوئی نہ کوئی مقصد ہویا کرتا ہے. بغیر مقصد تو اللہ پاک نے دنیا تی کوئی چیز بھی بھیجی نہیں. ہر چیز دا مقصد ہے. اور رسول اللہ اور نبی اور پیغمبران دئی تے پھر کیا ہی بات ہے. انہاں دے تے سر تے اللہ پاک نے نبوت دا تاج رکھیا. وہ تے اصلاح کرن واسطے آئے پوری دنیا دی پوری کائنات دی. میرے پیغمبر دا کی مقصد ہے؟ آئیے اللہ پاک نے میرے پیغمبر دے مقصد دا تعارف اپنے قرآن پاک دے اندر کیتا. غور کرنا، توجہ کرنا. میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دا نام آوے نہ درود شوق نل پڑھنا ہے، ذوق نل پڑھنا ہے، محبت نل پڑھنا ہے تے ساریاں نے پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. کیڈا سونا نام محمد سونے دا، اس نا دیاں ریساں کون کرے. کیڈا سونا نام محمد سونے دا، اس نا دیاں ریساں کون کرے. اعزاز حلیمہ دائی دا جنوں ملیا محبوب خدائی دا. اعزاز حلیمہ دائی دا جنوں ملیا محبوب خدائی دا. جندی گود چ والی کوثر دا، اس ماں دیاں ریساں کون کرے. میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دی نازل ہون والا اللہ دا قرآن بیان کردائے. فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہ آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اللہ اکبر. اللہ پاک نے میرے پیغمبر دی بعثت دا مقصد اپنے قرآن پاک دے اندر بیان کیتا. اللہ پاک فرماندے نے لقد من اللہ، البتہ تحقیق سا احسان کیتا، علی المؤمنین مومنت احسان کیتا. ایتھے میں انعام تے احسان دے اندر فرق کر جاواں. انعام تے احسان دے اندر وضاحت کردا جاواں. انعام نالو احسان بڑا ہوندا ہے، انعام نالو احسان وڈا ہوندا ہے. اللہ اکبر. انعام کنوں بول دینے؟ انعام انوں بول دینے از زمین بناؤن. زمین جڑی ہے اے اللہ پاک دا انعام ہے. آسمان اللہ پاک دا انعام ہے. بلکہ سارا دا سارا انسان اللہ پاک دا انعام ہے.
اکھاں اللہ پاک دا انعام نے، اللہ پاک دیاں نعمتاں نے، سماعت اللہ پاک دی انعام ہے۔ اللہ پاک نے اپنے قرآن پاک دے اندر انعام دے متعلق ایک بڑی لمبی سورت اپنے قرآن دے اندر نازل فرمائی۔ انعام دی ایک فرست اللہ پاک نے قرآن دے اندر نازل کی تھی۔ اللہ پاک دا قرآن بیان کردہ ہے الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان النجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان۔ رحمان کون ہے؟ رحمان ہوئے جن نے انسان بنایا۔ رحمان کون ہے؟ جن نے قرآن سکھایا۔ رحمان کون ہے؟ جن نے سورج بنایا۔ رحمان کون ہے؟ جن نے چاند پیدا کیتا۔ رحمان کون ہے؟ جن نے زمین بنائی۔ رحمان کون ہے؟ جن نے آسمان بغیر ستوناں تو کھڑے کیتے۔ رحمان کون ہے؟ جن نے مجھاں دے تھناں دے وچوں چٹا دودھ پیدا کیتا۔ رحمان کون ہے؟ جن نے اناج اگایا۔ رحمان کون ہے؟ جن نے پھل اگائے۔ یہ ساریاں دیاں ساریاں نعمتاں اللہ پاک دیاں، انہاں نو بیان کرن والا، انہاں نو پیدا کرن والا، انہاں نو بنان والا میرا اللہ۔ اللہ اکبر، اللہ واشانا رب رحمان دیاں، واشانا رب رحمان دیاں۔ کیویں ساتی اسمان کھلارے نے، کیویں جگمگ کر دے تارے نے، کیویں سورج دے لشکارے نے، جویں سورج دے لشکارے نے، ایتاں دس دیاں صاف قرآن دیاں، واشانا رب رحمان دیاں، واشانا رب رحمان دیاں۔ اللہ اکبر، اللہ میرے پیغمبر دے سینہ اتھر دے نازل ہون والا اللہ دا قرآن فرمایا لقد من اللہ علی المؤمنین، لقد من اللہ علی المؤمنین۔ اللہ پاک نے مومنہ تے احسان کیتا۔ ان انعام دی وضاحت تسی سن لئی، ان آؤ تنو احسان دا تعارف کرواواں۔ احسان کنوں بولیا جاندہ ہے؟ مثال دے طور تے میرے تے تواڈے کول اکھاں نے، اکھاں اللہ پاک دا انعام نے، اکھاں دے نال نظر ہوندا ہے۔ ہن اسی تے مسجد دے اندر بیٹھے ہیں، اگر ساریاں لائٹاں بند کر دتیاں جان، دروازے بند کر دیتے جان، ہر بندے دے کول اکھاں نے، اکھاں ہون دے باوجود نظر نہیں آنا، اکھاں ہون دے باوجود نظر کوئی نہیں آنا، اکھاں ہون دے باوجود اندھیرا ہی اندھیرا ہو جانا ہے۔ اکھاں اللہ پاک دا انعام ہے تے روشنی اللہ پاک دا احسان ہے، روشنی اللہ دا احسان ہے۔ سورج جیڑا ہے، سورج اللہ پاک دا انعام ہے۔ اکھاں جیڑیاں اللہ پاک نے میرے تے تیرے چہرے تے لائیاں نے، اے اللہ پاک دا انعام ہے۔ انہاں اکھاں دی روشنی واسطے اللہ پاک نے سورج نو پیدا کیتا گئے۔ ایویں اللہ پاک نے دل تے بھی دو اکھاں لائیاں نے،
دل بھی ویکھدا ہے، دل نوں بھی نظر آندا ہے، جویں بندہ اکھاں تو ویندا ہے ایویں بندہ دل تو ویندا ہے، جویں اکھاں دی روشنی واسطے رب نے سورج بنا رکھا ہے، ایویں میرے رب نے دل دی روشنی واسطے محمد رسول اللہ نو بنایا ہے۔ ایویں اللہ پاک نے دل دی روشنی واسطے میرے پیغمبر نو پیدا کیتا۔ اللہ اکبر، اللہ اللہ۔ جویں میرے محترم ویر، میرے پیارے بھائی، جویں سورج نے پوری دنیا نو روشن کیتا ہے، ایویں میرے پیغمبر نے قیامت تک آن والے ہر مومن دے دلاں نو روشن کیتا ہے۔ اللہ اکبر، اللہ۔ جویں سورج نے روشن دنیا نو کیتا ہے نا، ایویں اللہ پاک نے دل دی روشنی واسطے اللہ نے اپنے محبوب نو بھیجیا۔ اللہ اکبر، اللہ۔ اس واسطے علامہ اقبال فرماندے نے، حضور آئے تو سر آفرینش پا گئی دنیا، اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا، بجھے چہروں کا زنگ اترا، بجھے چہروں کا زنگ اترا، ستے چہروں پہ نور آیا، حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا۔ اللہ اکبر، اللہ۔ میرے پیغمبر نے آکے سانو انسان بنایا، میرے پیغمبر آئے تے سانو پتہ چلیا انسانیت کی ہوندی ہے، میرے پیغمبر آئے تے پتہ چلیا نیکی کی ہوندی ہے، میرے پیغمبر آئے تے پتہ چلیا ہمدردی کی ہوندی ہے، میرے پیغمبر آئے تے پتہ چلیا صلہ رحمی کی ہوندی ہے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ میرے پیغمبر دی ہون تو پہلا مکے دی حالات بڑے خراب، میرے پیغمبر دی ہون تو پہلا مکے والے اپنیاں بیٹیاں نو زندہ قبراں دے اندر دفن کر دیندے، میرے پیغمبر دی ہون تو پہلا بے حیائی تے شراباں عام، میرے پیغمبر دی ہون تو پہلا لوگ گمراہی دے اندر نے، لوگ جہالت دے اندر نے، میرے پیغمبر آئے نے تے پتہ چلیا نیکی کیے، میرے پیغمبر آئے نے تے پتہ چلیا اچھائی کیے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ سونا جگ تے شاہ امم آیا، سونا جگ تے شاہ امم آیا، ونڈن دکھیاں دے غم آیا، ونڈن دکھیاں دے غم آیا، کوئی عبداللہ دا چین چومے، کوئی زلف چومے، کوئی نین چومے، کوئی نین چومے، چمن جبرائیل قدم آیا، چمن جبرائیل قدم آیا، چمن جبرائیل قدم آیا، ونڈن دکھیاں دے غم آیا، زندہ قبراں وچ پیندیاں سن، آقا آئے تے بیٹیاں کہندیاں سن، کہندیاں سن، تیرا آنا ساڈے کم آیا، تیرا آنا ساڈے کم آیا، ونڈن دکھیاں دے غم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے
سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسهم يتلو عليه آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين اللہ اکبر اللہ اللہ پاک نے قرآن دے اندر فرمایا لقد من اللہ علی المؤمنین اساں مومنہ تے احسان کیتا اتھو تک گل ہوگی من اللہ احسان تک ہن علی المؤمنین مومن کنوں کہندے نے مومن کنوں بولیا جاندا ہے مثال دے طور تے میں کہاں مسجد دے پرلے پاسے بارش ہو رہی ہے اتھو ایک بندہ اٹھ کے دیکھ کے آوے تے بارش ہو رہی ہے اندر آ کے دسے ہاں مولانا بارش ہو رہی ہے انہوں ایمان نہیں بول دے انہوں ایمان نہیں کہندے انہوں تصدیق کہندے نے ایمان کنوں کہندے نے ایمان دا مطلب یہ ہے اتھوں میں کہاں کہ مسجد دے پرلے پاسے بارش ہو رہی ہے کوئی بندہ اٹھ کے جاوے بھی نہ کوئی بندہ جا کے ویکھے بھی نہ تے کبے کاری صاحب تسی کہہ دیتا سامان لیا انہوں ایمان بول دینے انہوں یقین بول دینے انہوں ایمان کیا جاندہ ہے اور میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث سنو روایت صحیح المسلم دی اندر میرے پیغمبر بیان کر دینے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نو ہاتھ تو پکڑ لیندے نے میرے پیغمبر تے پکڑ کے کہندے نے عمر دس نہ میرے نال کتنی محبت کرنا ہے عمر دس نہ میرے نال کتنا پیار کرنا ہے عمر دس نہ میرے نال تینوں کنا پیار ہے سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ بیان کر دینے سونے میں اپنے ماں باپ نالو ود کے تواڈے نال پیار کرنا ماں میں اپنی اولاد نالو ود کے تواڈے نال پیار کرنا ماں میں اپنے ہر اپنیاں بیویاں اپنیاں بیٹیاں نالو ود کے تواڈے نال پیار کرنا ماں میرے پیغمبر فرماندے نے عمر دسنا سارے نالو ود کے جو تم میرے نال پیار کرنا ہے جان نالو بھی زیادہ میرے نال پیار کرنا ہے کہ نہیں کردا عمر کہندے نے سونیا میں جان تو ود کے تواڈے نال پیار نہیں کردا میرے پیغمبر فرماندے نے عمر تو اجے تک سچا مومن نہیں بنیا سچا مومن نہیں بنیا عمر جلدی دے نال بول کے کہندا ہے سونیا میں تواڈے نال جان تو بھی ود کے پیار کرنا ماں میرے پیغمبر فرماندے نے عمر ہن گل بن گئی ہے عمر ہن تو مومن ہویا ہے ایتھے میں پوچھنا چاہنا اج دے عاشق رسول کولوں ایتھے میں پوچھنا چاہنا اج دے محب رسول کولوں ایتھے میں پوچھنا چاہنا ہر اہل حدیث کولوں ایتھے میں پوچھنا چاہنا ہر سنی کولوں ایتھے میں پوچھنا چاہنا ہر بریلوی کولوں ایتھے میں پوچھنا چاہنا ہر مکتبہ فکر دے انسان تے بندے کولوں دس نہ بلا تمہیں جان نالو ود کے پیغمبر نال محبت کرنا ہے کہ نہیں کردا تمہیں جان نالو ود کے پیغمبر نال پیار کرنا ہے کہ نہیں کردا او ایتھے پیغمبر دے نال محبت دے دعوے کرن والے تے 3000 ملن گے پیغمبر دے نال
پیار کرن والے تے ہزاراں ملن گے لیکن پیغمبر دی گل نو منن والا تینوں نظر نہیں آئے گا۔ اگر آکھیا جائے علی حدیث ہوئے اپنے بیٹے دے دن رکھ لوے تے ڈھول باجا تے گانا لے آئے، آکھیا جائے کہ یار میرے پیغمبر نے منع کیتا گئے، میرے پیغمبر نے روکیا گئے، کہندا ہے جی فلاں رشتے دار نہیں من دے، بیٹے دے نانکے نہیں من دے، بیٹے دے دادکے نہیں من دے، بیٹے دا فلاں چاچا نہیں من دا، بیٹے دا فلاں ماما نہیں من دا، بیٹے دے فلاں یار تے سجن تے متر تے بیلی نہیں من دے۔ میں پوچھنا چاہنا اس اہل حدیث کولوں، میں پوچھنا چاہنا اس سنی کولوں، میں پوچھنا چاہنا اس بریلوی کولوں، میں پوچھنا چاہنا اس مکتبہ فکر دے ہر بندے کولوں، او تو انہاں دیاں گلاں نو منی جانا ہے، تو میرے پیغمبر دی گل نو کیوں نہیں مندا؟ میرے پیغمبر دے نال تو کتنا کو پیار تے محبت کرنا ہے؟ میرے پیغمبر نے جو کہہ دیتا کہ ڈھول باجا گانا بجانا شریعت محمدیہ دے اندر حرام ہے، ان دی سزائے کل قیامت دا دن ہوئے گا۔ حالات موسیقی نو روح دی غذا سمجھن والا، حالات موسیقی نو دل دی غذا سمجھن والا، حالات موسیقی سنن والا، ڈھول باجا بجان والا، ڈھول باجیاں تے جان والا، ڈھول باجیاں دی مدد کرن والا، میرے پیغمبر نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اس بندے دے کنہ دے اندر شیشے نو پگھلا کے ڈالیا جائے گا جڑا حالات موسیقی نو روح دی غذا سمجھدا ہے، حالات موسیقی نو جڑا روح دی غذا سمجھدا ہے۔ اے میرے پیغمبر دی بے صدا پہلا مقصد۔ اللہ اکبر، اللہ اللہ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم رسولا من انفسہم دی وضاحت سن لو، اندہ کی مطلب ہے اللہ بیان کر دینے اسان مومنہ تے احسان کیتا تے جڑا سا پیغمبر، جڑا سا رسول، جڑا سا نبی بنا کے بھیج آئے، اسی انہاں دے وچوں بھیج آئے، اسی انہاں دے وچوں پیدا کیتا ہے، اسی انہاں دے وچوں بنا کے بھیج آئے۔ ہن کوئی بندہ اے نہ کہے اے تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو معاذ اللہ اپنے بڑے بھائی جتنا سمجھتے نے، نا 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 نا، میرا عقیدہ، میرے سلف صالحین دا عقیدہ، میرے اکابرین دا عقیدہ، میرے علماء اکرام دا عقیدہ، بلکہ میں مسجد دے اندر بیٹھا ماں با وضو بیٹھا ماں، میں کہاں گا جڑا ابو بکر دا عقیدہ، جڑا حضرت عثمان دا عقیدہ، جڑا حضرت فاروق اعظم دا عقیدہ، جڑا سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دا عقیدہ، جڑا حسن و حسین دا عقیدہ، جڑا اہل بیت دا عقیدہ، جڑا صحابہ دا عقیدہ، جڑا تابعین دا عقیدہ، جڑا تبع تابعین دا عقیدہ گئے، وہ اے عقیدہ ہے کہ میرے پیغمبر بشر نے، میرے پیغمبر انسان نے، اور میرے پیغمبر اس پوری دنیا تے تمام بشرہ نالو افضل بلکہ سید البشر نے، تمام انسانہ نالو میرے پیغمبر افضل نے، آلہ نے۔ اللہ اکبر، اللہ اللہ، میرے پیغمبر سب نالو آلہ، میرے پیغمبر دی بات آلہ، میرے پیغمبر دا قول آلہ، میرے پیغمبر دی افعال آلہ، میرے پیغمبر دی تقریر آلہ، میرے پیغمبر دی فجر آلہ، میرے پیغمبر دی زور آلہ، میرے پیغمبر دی اثر آلہ، میرے پیغمبر دی مغرب آلہ، میرے پیغمبر دی عشاء آلہ، میرے پیغمبر دی دن آلہ، میرے پیغمبر دیاں راتاں آلہ، میرے پیغمبر دی مہینے آلہ، میرے پیغمبر دی ہفتے آلہ، میرے پیغمبر دے سال آلہ، میرے پیغمبر دا چلنا آلہ، میرے پیغمبر دا پھرنا آلہ، میرے پیغمبر دا بیٹھنا آلہ، میرے پیغمبر دا اٹھنا آلہ، میرے پیغمبر دا مسکرانا آلہ، میرے پیغمبر دا بات کرنا آلہ، میرے پیغمبر دیاں بیویاں آلہ، میرے پیغمبر دے بیٹے آلہ، میرے پیغمبر دے یار آلہ،
میرے پیغمبر دے صحابہ آلام، میرے پیغمبر نو منن والے آلام، میرے پیغمبر دے حسن و حسین آلام، میرے پیغمبر دے اہل بیت آلام، میرے پیغمبر دا کردار آلہ، میرے پیغمبر دا اخلاق آلہ، بلکہ میں انج کمانگا اس پوری دنیا تے پوری کائنات دے اندر اگر رب تو بعد کوئی افضل ہے تو ان دا نام محمد رسول اللہ ہے۔ اگر پوری دنیا تے سب نالو آلہ ہے تو ان دا نام محمد بن عبداللہ ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے پیغمبر دی ہر بات عالم، میرے پیغمبر دا پھرنا بھی عالم۔ اللہ اکبر اللہ اللہ۔ اسی جو کہنے ہیں کہ ساڑھے پیغمبر آلہ نے ساڑھے پیغمبر دی تذکرہ تیار چیز آلائے، اس واسطے پھر میں محبت نال کہنا ماں ساڑھا مدنی پیر لسانیے مائی آمنہ دا دل جانیے، ساڑھا مدنی پیر لسانیے مائی آمنہ دا دل جانیے، جیڑا انگل چو چشم چلا جاوے نال پتھرانو کلمہ بڑا جاوے۔ ساڑھا مدنی پیر لسانیے مائی آمنہ دا دل جانیے، جیڑا انگل چو چشم چلا جاوے نال پتھرانو کلم بڑا جاوے۔ سونے نال اشارے دے چن توڑ دکھایا ہے، مدتاں دیاں دشمنانوں بائی بائی بنایا ہے۔ سونے نال اشارے دے چن توڑ دکھایا ہے، مدتاں دیاں دشمنانوں بائی بائی بنایا ہے۔ ساڑھا مدنی پیر لسانی مائی آمنہ دا دل جانی، جیڑا انگل چو چشم چلا جاوے نال پتھرانو کلمہ پڑا جاوے۔ سکھ مکہ مدینے دی میرے دل نو رہندی ہے، میری روح ہر ویلے مینوں اے ہوئی کہندی ہے۔ سکھ مکہ مدینے دی میرے دل نو رہندی ہے، میری روح ہر ویلے مینوں اے ہوئی کہندی ہے۔ مکے تے مدینے دا، مکے تے مدینے دا بازار دکھا سانو، خواب چ آقا دا دیدار کرا سانو۔ ساڑھا مدنی پیر لسانی مائی آمنہ دا دل جانی، جیڑا پتھر چوں جیڑا انگل چوں چشم چلا جاوے، جیڑا پتھرانو کلم پڑا جاوے۔ اللہ اکبر اللہ اللہ۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی بعثت دا مقصد، میرے پیغمبر نے اپنے میرے پیغمبر دے بارے اللہ پاک نے اپنی قرآن دے اندر فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِ آيَاتِهِ۔ ہن اے مقصد میں پہلا مقصد تواڈے
تواڈے سامنے بیان کرن والا پہلا مقصد میرے پیغمبر دا اللہ پاک قرآن دے اندر بیان کردے نے فرمایا رسولا من انفسہم یتلو علیہ آیاتہ اساں پیغمبر نو بھیجیا ہے اے تواڈے سامنے قرآن دیاں تلاوتاں پڑھ پڑھ کے سناوے اے تانوں قرآن دی تعلیم دے اے تانوں قرآن دا مقصد دسے اے تانوں قرآن دی تعلیم تو آگاہ کرے ہن قرآن پاک دے اندر ہر چیز دا تذکرہ اللہ پاک نے کھول کے بیان کر دیتا ہے لمبی چوڑی وضاحت دی ضرورت کوئی نہیں لمبیاں چوڑیاں گلاں دی ضرورت کوئی نہیں ہر بندے نو پتہ ہے اللہ پاک نے قرآن دے اندر حرام چیزاں نو حرام کیتا ہے حلال چیزاں نو حلال کیتا ہے اللہ پاک نے بندے واسطے حرام کمائی حرام کر دیتی ہے حلال کمائی نو حلال کر دیتا ہے اللہ پاک نے قرآن پاک دے اندر 700 تو زیادہ مرتبہ اللہ پاک نے نماز دے متعلق دسیا اے میرے پیغمبر دی بے صدا پہلا مقصد میں پوچھنا چاہنا جھنڈیاں لگان والیا میں پوچھنا چاہنا بتیاں لگان والیا میں پوچھنا چاہنا میرے پیغمبر دی ولادت تے خوشیاں منان والیا اوے مکے تے مدینے دیاں تصویراں بنا کے تے بے حرمتی کرن والیا اوے اپنیاں بیبیاں نو بازاراں دے اندر لے کے آن والیا ڈھول دی تھاپ تے نچن والیا ڈھول دے سامنے گھنگرو کرن والیا ڈھول دے سامنے گھمرا مارن والیا میں پوچھنا چاہنا میرے پیغمبر اس واسطے نہیں آئے میرے پیغمبر دی بے صدا مقصد نہیں ہے میرے پیغمبر نو اللہ پاک نے نبی اس واسطے بنا کے نہیں بھیجیا بلکہ میرے پیغمبر تے نہ چیزاں نو روکن واسطے آئے نے میرے پیغمبر تے نہ چیزاں تو منع کرن واسطے آئے نے میرے پیغمبر دی بے صدا پہلا مقصد اللہ پاک نے بیان کیتا اساں نبی بنا کے بھیجیا ہے تواڈے سامنے نشانیاں قرآن دیاں آیتاں پڑھ پڑھ کے سناوے اے قرآن دیاں پہلیاں قرآن پاک دا پہلا مقصد تے میرے پیغمبر دی بے صدا پہلا مقصد ہے میں پوچھنا چاہنا ہر نوجوان کولوں ہر کلمہ گو کولوں میرے پیغمبر نے تے بیماری دی حالت دے اندر بھی نماز نہیں چھڈی تو تندرست ہو کے نہیں بڑھدا تو کنی ایک پیار کرنا ہے میرے پیغمبر دے نال کتنی ایک محبت کرنا ہے میرے پیغمبر دے نال کوئی نہ محبتاں کوئی نہیں انہوں پیار نہیں بھولیا جاندا پیار دا مطلب ہے تن بھی پیغمبر دیوار دے میں من بھی پیغمبر دیوار دے میں اولاد بھی پیغمبر دیوار دے میں اپنا ماں باپ بھی پیغمبر دیوار دے میں جتھے میرے پیغمبر دی گل آ جائے اوتھے تو کمیں نبی دی گل نو مننا گئے باقی کسے دی گل نو مننا کوئی نہیں اللہ اکبر اللہ اللہ تن بار دیواں میں من بار دیواں تن بار دیواں میں من بار دیواں مدینے دے چن تو میں چن بار دیواں اولاد بینا بائی بار دیواں سنے بیویاں باپ مائی بار دیواں سنے بیویاں باپ مائی بار دیواں میں مدینے دے چن تو جگ بار دیواں سونے دی جتی تو میں پگ بار دیواں اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ذرا تیزی وقار غور کر دے جانا جڑیاں میں گلاں کرنا چاہنا اینڈ والیاں گلاں اللہ اکبر اللہ پاک نے قرآن پاک دے اندر میرے پیغمبر دی بے صدا پہلا مقصد بیان کیتا فرمایا یتلو علیہ آیاتہ قرآن پاک دی تلاوت اگے اللہ پاک کی فرماندے نے وَيُزَّكِّيهِمْ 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 اساں پیغمبر نو بھیجیا ہے کہ نہ دے دلاں نو صاف کرن اسی پیغمبر نو بھیجیا نہ
دے دلاں دے وچوں منافقت نو ختم کرن اساں پیغمبر نو بے جنت دے دلاں دے وچوں حسد نو مکان اساں پیغمبر نو بے جنت دے دلاں دے وچوں عداوتاں نو مکان اساں پیغمبر نو بے جنت دے دلاں دے وچوں نفرتاں نو ختم کرن اساں پیغمبر نو بے جنت نو مخلص کرن میں پوچھنا چاہنا اج دے ویر کولوں کنے دن ہو گئے نے اپنی بہن دے دروازے تے نہیں چڑھیا عداوتاں میں پوچھنا چاہنا اج دی بہن کولوں کنے دن ہو گئے تو اپنے ویر نو نہیں بلایا عداوتاں اینو مسلمان نہیں کہندے نے اینو پیغمبر نو مننا کہندے نے اینو پیغمبر تے ایمان لانا کہندے نے نا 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 ایمان کوئی نہیں ساڈے دل صاف کوئی نہیں نفرتاں دلاں دے اندر بغض دلاں دے اندر عداوتاں دلاں دے اندر منافقتاں دلاں دے اندر انہاں نو تے میرے پیغمبر صاف کرن واسطے آئے نے انہاں نو تے میرے پیغمبر ختم کرن واسطے آئے نے اولاد اپنے ماں باپ نو نہیں بلاندی ماں باپ اپنی اولاد نو نہیں بلاندا پڑوسی دے دشمن نے یار بیلی سجن دشمن نے کزن دشمن نے بھائی دشمن نے وجہ کی ساڈے دلاں دے اندر عداوت ہے وجہ کی ساڈے دلاں دے اندر نفرتاں نے وجہ کی ساڈے دلاں دے اندر منافقتاں نے اللہ اکبر اللہ کوئی انج دی نگری دس مینوں جتھے زندگی دا اعتبار ہووے بندہ منافق بندہ چگل خور بندہ صد کرن والا بندہ غیبت کرن والا بندہ حق کھان والا پھر لا الہ الا اللہ بھی پڑھی جانے آئے مسجد دے اندر نمازاں بھی پڑھی جانے آئے رسول اللہ دیاں گلاں بھی کیتی جانے آئے دلاں دے اندر بغض ہے دلاں دے اندر عداوتاں نے دلاں دے اندر نفرتاں نے اینو مسلمانی نہیں کہندے اینو مومن پن نہیں کہندے اینو ایمان والے نہیں کہندے اینو مومن نہیں کہندے اس واسطے میں کہنا کوئی انج دی نگری دس مینوں جتھے زندگی دا اعتبار ہووے او جتھے لوگ منافق نہ ہون جتھے مخلص کوئی غم خار ہووے تے جتھے بغض تو خالی لوگ ہون جتھے بغض تو خالی لوگ ہون تے جتھے پیار دے بدلے پیار ہووے جتھے پیار دے بدلے پیار ہووے چھاڑ انج دے عمر وطنانو او جتھے بندہ بیکار ہووے اللہ اکبر اللہ اللہ ہمدردی تو اتنے کھالی ہیں حسد اتنا دلاں دے اندر ہے 3 روپیاں دے پیچھے بھائی 2 بھائیاں نو قتل کر دینے آئے ہمدردی اتنی ہے کہ 3 روپیاں پیچھے 2 بھائیاں نو قتل کر دیتا 2 بھائیاں نو مار دیتا تے انسانیت تو انج کھالی آئے کہ 2 بھائیاں نو بندے قتل ایک بندہ کیتی جاندہ ہے تے ہزاراں دا مجمع تے کڑاؤ کے ویڈیو بنائی جا رہا ہے ہمدردی اتنی ہے کہ 3 روپیاں پیچھے 2 بھراواں نو قتل کر دینے ہیں انسانیت اتنی ہے کہ باقی لوگ موبائل کر کے ویڈیو بنا کوئی چھڑا نہیں رہا ملک کی یہ جن دی بنیاد لا الہ الا اللہ رکھی گئی مارن والا کون ہے میرے پیغمبر دا امتی جنہوں قتل کیتا جا رہا ہے وہ بھی پیغمبر دا امتی جڑا ویڈیو بنان والا ہے وہ بھی پیغمبر دا امتی جڑا تماشا ویکھن والا ہے وہ بھی پیغمبر دا امتی جڑا نعرے لگان والا ہے وہ بھی پیغمبر دا امتی جڑا خوشیاں منان والا ہے وہ بھی پیغمبر دا امتی خدا دی قسم اصل اندر گل ہے کہ اسی پیغمبر نو منے ہی نہیں ہے وجہ ہے کہ پیغمبر تے ایمان ہی نہیں لے کے آئے اللہ اکبر اللہ اللہ وَيُزَكِّيهِمْ پیغمبر دا بے صدہ دوسرا مقصد نہ دے دلانو صاف کرو تے تیسرا مقصد میرے پیغمبر دا کیے مقصد 10 کے تے گلنو ختم کر دینا ہے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ
وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ اساں پیغمبر نو معلم بنا کے بھیجیا، اساں پیغمبر نو استاد بنا کے بھیجیا، اسی پیغمبر نو ٹیچر بنا کے بھیجیا، اسی پیغمبر نو نہ لوگاں دی اصلاح کرن والا بنا کے بھیجیا۔ سارے جگ دے معلم میرے مصطفیٰ، جنہ پتھراں نو کلمہ بڑا چھوڑے آئے، سارے جگ دے معلم میرے مصطفیٰ، جنہ پتھرانو کلمہ بڑا چھوڑے آئے، رب دی جنت نو رستہ جاندہ کیڑا، ساڈے مرشد نے سانو وکھا چھوڑے آئے، اون دی تعلیم دا غیر اثر دوستو جو صدیق بنے ابو بکر دوستو، سارا کنبہ قبیلہ ہے دیلا رضا، سونے مدنی تو اس نے لٹا چھوڑے آئے، سارے جگ دے معلم میرے مصطفیٰ، جنہ پتھرانو کلمہ پڑا چھوڑے آئے۔ اللہ اکبر اللہ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ اسی پیغمبر نو پیجے معلم بنا کے، حکمت دے دو معنی، ایک حکمت دا معنی میرے پیغمبر دی حدیث، دوسرا حکمت دا معنی دنائی دیاں گلاں، دوسرا حکمت دا معنی عقل مندی دیاں گلاں۔ ہن عقل مندی دے بارے دو روایتاں سنا کے تے گل نو ختم کراں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن میرے پیغمبر کھانا کھا رہے نے، دسترخوان تے میرے پاک پیغمبر بیٹھے، ایک بچہ آیا، انہیں آ کے ہاتھ کھانے دے اندر ڈالن دی کوشش کی تے میرے پیغمبر نے ہاتھ پکڑیا تے یہ فرمایا یا غلام اسم اللہ تعالی، اے بیٹے اللہ دا نام لے کے کھائی دائے تے اللہ دا نام لے کے کھائی دائے تے دائیں ہاتھ نال کھائی دائے تے اپنے اگو کھائی دائے۔ میرے پیغمبر نے کی سمجھایا کہ دائیں ہاتھ نال کھائی دائے تے بسم اللہ پڑھ کے کھائی دائے تے اپنے سامنے کھائی دائے، اگو کھائی دائے۔ اے میرے پیغمبر نے تے تھی اگر کوئی بچہ نال بہ ہی جائے یا صاف دے اندر ہی کھڑا ہو جائے تے اسی دھکے مار کے پیچھے کھڑے کرنے، کوئی بچہ مسجد اندر جتی لے کے داخل ہی ہو جائے تے مسجد اندر بیٹھا بابا اوئے جدو دبکا ماردا ہے بچہ دوڑ جاندہ ہے جا کے گھر دے اندر، انہوں مسجد تو اتنی نفرت ہو جاندی ہے کہ ساری جوانی پھر وہ مسجد اندر بڑھتا ہی نہیں۔ وجہ کیا ہے؟ وجہ یہ کہ بابے دے کول حکمت نہیں سی، بابے دے کول دنائی نہیں سی، اگر دنائی ہوندی سمجھدار ہوندی کول جاندہ میرا پتری میرا بیٹا اے رب دے گھر نے مسجد اندر جتی لے کے نہیں آئی گا، بچے نے بڑا اچھا سمجھ جانا۔ اللہ اکبر اللہ اللہ۔ تین دوسری روایت، ایک بزرگ آیا ایک بابا آیا، وہ مسجد دے اندر وڑیا، مسجد اندر وڑ کے انہیں مسجد دے اندر پیشاب کرنا شروع کر دیتا۔ بولو کا بلا کی شروع کر دیتا؟ پیشاب۔ صحیح روایت ہے، مستند روایت ہے، حوالے کا ذمہ دار ہوں۔ مسجد میں اس نے پیشاب کر دیا، صحابہ روکنے کے لیے اٹھے، میرے پیغمبر کہندے نے بیٹھ جاؤ، پیشاب کر لین دیو، کیوں کدھر بیماری نہ لگ جائے۔ ڈاکٹر صاحب ماشاءاللہ بیٹھے نے، پوچھ لوگ جی اگر بندے نو واش روم آیا ہے، حاجت آئی ہوئی، بندہ اچانک اپنی حاجت نو روکن دی کوشش کرے تو بیمار ہو جاندہ ہے، بیماری دے اندر مسلط ہو جاندہ ہے۔ میرے پیغمبر حکیم بھی، طبیب بھی، معلم بھی، استاد بھی، نبی بھی، رسول بھی۔ میرے پیغمبر جتنی ڈاکٹری ہے ساری سائنسدانی ڈاکٹری جتنی یہ حکمت ہے ساری میرے پیغمبر دس کے گئے۔ میرے پیغمبر نے فرمایا بیٹھ جاؤ، تسی روکو گے کدھر بیمار ہو جائے گا، بیماری لگ جائے گی۔ جدوں نے کر لیا میرے پیغمبر کہندے نے جاؤ ہن تسی اوتھے جاؤ، انہوں میرے کول بھیج دیو۔ صحابہ فرماندے نے سنیا سی اوتھے جا کے کی کرنا ہے؟ تسی اوتھے جا کے اوندا پیشاب صاف کر دیو۔ کی کر دیو؟ یہ میرے پیغمبر دی تعلیم ہے، حکمت ہے، دنائی دیاں گلاں نے۔
میرے پیغمبر فرماندے نے تسی جا کے اتنے صاف کر دیو دی گندگی نو، تسی ان دی گندگی صاف کر دیو، میں ان دا من صاف کر دوں۔ اللہ اکبر، اللہ اللہ۔ صحابہ نے جا کے ان دی گندگی صاف کر دیتی، صحابہ نے میرے پیغمبر دے یاراں نے جا کے گندگی صاف کیتی تے میرے پیغمبر نے بابے نو اپنے کول بلایا تے بلا کے میرے پیغمبر فرماندے نے بابا جی انج نہیں کریدا، انج نہیں کریدا، کس طرح نہیں کریدا بابا جی، اے رب دے گھر نے مسجداں عبادت واسطے بنائیاں گئیاں نے، نماز پڑھن واسطے بنائیاں گئیاں نے، اللہ نو یاد کرن واسطے بنائیاں گئیاں نے، تے انج نہیں کریدا، پیشاب نہیں کریدا، واش روم نہیں کریدا رب دے گھر نے۔ بابا کہندا اے مینوں انج تے کدی میرے بیٹے بھی نہیں سمجھاندے، مینوں انج تے میرے کدی رشتہ دار بھی نہیں سمجھاندے، مینوں انج تے کدی کسے نے محبت دے نال، اتنے اخلاق دے نال، اتنی دنائی دے نال، اتنی حکمت دے نال مینوں تے کدی کسے بھی نہیں سمجھایا جویں رسول اللہ نے مینوں سمجھا دیتا ہے۔ بابا کہندا سونیا تہاڈا سمجھانا مینوں اتنا پسند آیا ہے، ہاتھ اگے کرو، ہاتھ تے ہاتھ رکھ کے کلمہ پڑھا دیو، مرید بنا لو۔ وجہ کیا ہے؟ وجہ صرف میرے پیغمبر دی حکمت، میرے پیغمبر دا اخلاق ہے۔ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، میرے پیغمبر معلم بن کے آئے، میرے پیغمبر حکمت سکھان والے بن کے آئے۔ اس واسطے میرے محترم بھائیو، مسجدان دے اندر بزرگ نے، بابے جی نے، بچے نے اگر کوئی غلطی کر بھی لمن تو انہوں اچھے اخلاق دے نال سمجھائی دا ہے۔ گھر دے اندر کوئی اچھی گل ہو جائے بڑے آسان طریقے دے نال سمجھائی دا ہے، اعلیٰ اخلاق دے نال سمجھائی دا ہے۔ اعلیٰ اخلاق دے نال سمجھاواں گے تے سمجھ جان گے، اگر سختی کران گے تے بگڑ جان گے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ آخری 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 ترانہ تے میرا سلام۔ رنگ لگ گئے سارے زمانے نو، رنگ لگ گئے سارے زمانے نو، محبوب حق سبحان آیا، رنگ لگ گئے سارے زمانے نو، محبوب حق سبحان آیا، رنگ لگ گئے سارے زمانے نو، کل نبیاں رسولاں دا بن کے، کل نبیاں رسولاں دا بن کے، میرا بانی نبی سلطان آیا، رنگ لگ گئے سارے زمانے نو، رنگ لگ گئے سارے زمانے نو، سونے ورگا نام سونا آیا، سونے ورگا نہ سونا آیا، شانہ اس جیا کسے بھی نہیں پایا، سونے ورگا نہ سونا آیا، شانہ سونے جیا کسے نہ پایا، جس دی تعریف توصیف دلئی، جس دی تعریف توصیف دلئی، عرشاں تو رب دا قرآن آیا، رنگ لگ گئے سارے زمانے نو، محبوب حق سبحان آیا، دل جت لے انج انسان دے، کر بیٹھ سودا جانا دے، دل جت لے انج انسان دے، کر بیٹھ سودے جانا دے، جیڑا دور اقدس تے ایک باری، جیڑا دور اقدس تے ایک باری، سونے دا سن
کلام آیا رنگ لگ گئے سارے زمانے نو رنگ لگ گئے سارے زمانے نو محبوب حق سبحان آیا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک نازلوں والا اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث صدق الله العظيم سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين وآخر دعوانا الحمد لله رب العالمين ماشاءاللہ یہ تھے حافظ ابراہیم اقبال جو ہمارے سامنے نبی علیہ الصلوۃ والسلام نشان مبارکہ سنا رہے تھے انشاءاللہ الرحمن 40 منٹ تے اسی اذان دیاں گے اور انشاءاللہ 50 منٹاں تے اسی عشاء دی نماز کھڑی کر دیاں گے